نوجوانوں کدے ماں پا کے کدے پیچھے کدے دائیں کدے بائیں بیٹھ جائے سنیا دے کدیاں وچ مورے نبوت اج میں مورے نبوت دی نشانی ویکھ کے جانی ہے نوجوانوں کدے سامنے بیٹھ جائے کدے پیچھے بیٹھ جائے کدے دائیں کدے بائیں بیٹھ جائے آسان کر کے عرض کراں بابا میرے نبی دے دوالے انج پھر دے جویں لوگ کعبے دا طواف کر دے جبانو جڑوے میرے نبی دی نگاہ اٹھی بابا دے چہرے تے پہ گئی سرکار نے اپنی چادر دی پکل کھولی فرمایا بابا آ جا جو ویکھنائی میں وکھا انہیں جدو مورے نبوت ویکھی بابا دیاں چیخاں نکل گئیاں مورے نبوت لب رکھے چمی جاندہ نلے روئی جاندہ تے رو کے کہن لگا کملی والیا گلی گلی رل گیا مینوں رب نال کسے نہیں ملایو میرے نبی پھڑ کے سینے لایا او دا متھا چومیاں او دا ہاتھ پھڑیا تے رب دے ہاتھاں وچ پھڑا